الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن بعد الظن اسم ولا تجسسوا آمنت بالله صدق الله المولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب معزز سامعین حاضرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے کہ جس نے سانو سارے اج جمعہ پڑھ کے اپنی یاد دا موقع عطا فرمایا۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اوپر ہزاراں کروڑاں ارباں درود و سلام آپ دے توفیل محفلاں اے مجلساں سانو نصیب ہوئیاں۔ دوستان محترم، ہر جمعے دی طرح انشاءاللہ کچھ نہ کچھ اصلاحی گفتگو ہوندی رہندی ہے۔ گفتگو کرنے دا مقصد کہ بہت ساریاں ساڈے اندر ایسیاں خامیاں کمزوریاں اور برائیاں کہ جنہاں نو اسی گناہ یا برائی نہیں سمجھتے ہیں اور اپنی زندگی دے اندر رہن سہن عام معاملات بھی جیسی وہ گفتگو کرتے رہتے ہیں ایک دوسرے دے متعلق، جس دے نال ساڑھے اعمال ضائع ہوندے ہیں، نیکیاں ضائع ہوندی ہیں اور اپنے ذمہ برائیاں اور گناہ جڑے ہیں لگتے رہتے ہیں۔ کسی دے خلاف گفتگو کرنا یا کسی دے بارے بدگمانی پیدا کرنا، تو آج جو میں آیت کریمہ تھوڑی تھوڑے سامنے تلاوت کی تھی، اس سے اللہ تعالیٰ اسی بارے چ ارشاد فرماندے ہیں ان بعد الظن اسم ولا تجسسوا۔ فرمایا بہت سارے گناہ، بہت سارے گمان وہ گناہ ہوندے ہیں۔ ولا تجسسوا، کسی دوسرے دی ٹو وچ نہ لگیا کرو۔ ولا تجسسوا یعنی کسی دوسرے دی ٹو وچ نہ لگیا کرو۔ بعض لوگ ہوندے ہیں کسی دی ٹو وچ لگے رہندے دا مقصد ہے
کہ وہ یہ خیال کرتے رہتے کہ اس بندے نے اے گھر بنا لیتا ہے، پیسہ کتھوں آیا، یہ معاملات کتھوں چل رہے، یا انہوں کا یہ خیال ہوتا ہے کوئی ایسا معاملہ ہو جائے کسی دے نال، کوئی کسی کو کوئی جرم ہو جائے، بات ہو جائے، کوئی بیماری آ جائے، کوئی پریشانی آ جائے، اسی اس بندے نو دوسرے آگے بدنام کرنا شروع کر دیا، ایک موقع دی تلاش وچ رہندے ہیں، کسی موقع دی تلاش وچ رہندے ہیں، اور دوسریاں کو وہ موقع دیکھ کے اس بارے دے وچ وہ گفتگو کردے رہندے ہیں۔ فرمایا ولا تجسسو، کسی دوسرے دی ٹو وچ نہ لگے رہا کرو، ولا تجسسو، کسی دوسرے دی ٹو وچ نہ رہا کرو، کہ کتھوں کھاندا ہے، کتھوں پیندا ہے، کی کردا ہے، کہ دے معاملات ہیں، فرمایا بہت بڑا گناہ ہے۔ اکثر ہوندہ ہے نہ کریں بیبیاں مائیاں مرد بہنے کسی دی ٹو لائی رکھ دے، انہا بعد الظن اسم، بعض گمان جڑیں او بھی گناہ ہوندے ہیں، گمان پیدا کرنا کسی دے بارے دے وچ، کوئی ایسی گفتگو کر دینا، کسی نو تانا دینا، گفتگو کرنا، کسی دے خلاف پراپوگنڈا کرنا، برائی کرنا، غیبت کرنا، بعض گمان یہ بھی گناہ ہوندے ہیں۔ اس واسطے انہاں تو بچنا چاہیے، کسی دی ٹو لگانا، اگر کسی کوئی جرم بھی ہے، کوئی عیب بھی ہے، اگر وہ نظر آ جائے تو اس سے پردہ پوشی کرنی چاہیے، اس کو آگے نہیں بڑھانا چاہیے، کوشش کرے بندہ کہ اس بندے نو پردے دینا سمجھانا چاہیے۔ کہنے ہیں کسی بندے نو کوئی نصیحت کرو تنہائی بچ علیحدگی، وہ نصیحت اس سے فائدہ مند ہو جاندی ہے۔ اگر کسی کوئی غلطی بھی ہوئے، کوئی جرم بھی ہوئے، اس کو بندیاں دے سامنے شرمندہ کر دینا، وہ الٹا ایک نفرت دا باعث بن جاندی ہے۔ اس واسطے کسی دی ٹوچ رہنا یا گمان کرنا کسی دے بارے اے فلاں ایسا ہے، فلاں ایسا ہے، فلاں ایسا ہے، تے سب گناہ بھی شامل ہیں۔ ایک امام سلیمان آمش، انہاں دا نام سی آمش رحمت اللہ تعالی، امام ابو حنیفہ رحمت اللہ دے استادزہ وچ شامل سن، استاداں وچ شامل سن۔ تو انہاں دا ایک شاگرد سی، وہ شاگرد ایک پاؤں تو کچھ معذور سی، لنگڑا ہو کے چلدا سی، اس کو اورج کیا جانا سی، اور سلطان جڑے سلیمان احمد شنو بہت خوبصورت سن، وہ بازار چو گزریا کرن تے لوگ کہیں کہ وہ آمش جا رہا تے نال اورج ایک لنگڑا بندہ جڑا ٹکدا نہیں ہے انہاں نال، لوگ اکثر گفتگو کردے ہیں۔ کسی بزرگ بندے نہ کوئی ایسا بندہ چل پوے جس کو لوگ پسند نہ کرن، اکثر لوگاں دے دلی گمان آندا ہے کیوں چلدا ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سا مسجد نبی چک آپ دی زوجہ مائسہ با تشریف لائے، بعض لوگاں دے دلی گمان پیدا یا پتہ نہیں ہے خاتون کون ہے، آپ نے واضح فرما دیتا کہ میرے زوجہ مائسہ بہن، تاکہ کسی نو کوئی بدگمانی نہ پیدا ہوئے۔ اس واسطے ہر کسی نو چاہیے اپنے معاملات کوئی نال چلے، جسی شک و شبہات پیدا ہون تو واضح کر دینا چاہیے دوسرے ساتھی دے سامنے کہ میرا فلاں رشتہ ہے، رشتہ دار ہے۔ تو بعض دفعہ کوئی نال مہمان بھی آ جائے، کسی دے گھر جا رہے تو ہمسائے گمان کر دے کون ہے، گمان کسی دے بارے کوئی غلط سوچنا، اس تو گمان کیا جاندہ ہے، گمان۔ تو او سلیمان آمش بازاری اکثر جایا کرن، لوگ انہاں دے شاگرد دے خلاف گفتگو کرن۔ تو ایک روز آپ نے اپنے شاگرد کو سمجھایا کہ جس وقت میں بازار جایا کرن تو میرے نال نہ جایا کر۔ پوچھا کیوں؟
کہ لوگ گمان کرتے ہیں کہ سلیمان جا رہا ہے اس نال لنگڑا شاگرد بیکار آدمی ہے کیوں نال جاندہ ہے شاگرد بھی پڑھا لکھا بندہ چوس کیا جناب جیڑا بندہ میرے متعلق گفتگو کردا ہے یا ساڑھے متعلق او دیاں نیکیاں ساڑھے طرف آ جاندی اور ساڑھیاں برائیاں اسی طرف چلیاں جاندیاں اے بھی مسئلہ ذہن ہی رکھو جیڑا کوئی کسے دے متعلق گفتگو کردا ہے بدگمانی پیدا کردا ہے تو اس دے نیک عمل اس بندے دی طرف چلے جاندے جن دے خلاف گفتگو کیتی جاندی ہے اور اس دے گناہ اس دی طرف ٹرانسفر ہو جاندے ہیں گمان پیدا کرنا یا کسی دی ٹوچ لگے رہنا کسی دے خلاف گفتگو کرنا دا مقصد یہ ہوتا ہے کہ اپنے نیک اعمال ضائع کرنا ہے کہ نیک عمل نیکیاں اس دی قسمت اس دے طرف چلیاں جاندیاں اس دے گناہ جنہیں اسی طرف آ جاندے تو سلطان سلیمان احمد رحمت اللہ دے شاگرد کیا جناب لوگاں دیاں نیکیاں ساڑھی طرف آ جاندیاں ساڑھیاں غلطیاں انہاں دی تو بڑے حکمت والے لوگ انہاں کیا کیسی یہ نہیں چاہندے ہیں کہ لوگاں دیاں نیکیاں ساڑھی طرف آن لوگ گناہگار ہون اور ساڑھے گناہ انہاں دی طرف جان اسی چاہندے ہیں کہ وہ بھی ایک گناہ تو لوگ بچ جان اس واسطے کوئی قرآن و حدیثی تے لکھیا نہیں کہ تیرا میرے نال رہنا ضروری ہے اگر تیرے رہنے نہ لوکاں دے اعمال ضائع ہوندے نے تو ایک سائڈ تے ہو جانا تو اس تو یہ بھی ثابت ہوتا ہے کہ برے بندے دی جڑی صحبت مجلس ہوندی اس تو بھی بچنا چاہیے تاکہ لوکاں دے دلی کوئی گمان نہ پیدا ہوئے اگر اس دی مجلس چاہ کے لوکاں دے عمل ضائع ہوندے بدگمانی پیدا ہوندی چاہیے اس کو احتیاط کیتی جائے تاکہ لوگ جڑے اس دے بارے کوئی بدگمانی نہ پیدا کرن ہوندا تے ہے کہ جڑا کوئی کسے دے متعلق بدگمانی کردا ہے اس دیاں نیکیاں ضائع ہو جاندیاں لیکن اللہ والے چاہندے ہیں کہ انہاں دی منشا مرضی ہے کہ کسے دیاں نیکیاں نیک عمل بھی ضائع نہ ہوں لوگ چھوٹی جی غلطی تو نماز روزہ زکوٰۃ آج اپنے معاملات نو خراب کر دے چھوٹے جے گناہ تو ان چھوٹا جا گناہ ہے تو کتنا یعنی کہ انسان تقوی پرہیزگاری دی جو مہارت ہوندی اس نو تباہ کر دیندا ہے ایجا پریا کنواں پانی دا ہوئے یا کوئی ٹپ پریا ایک قطرہ کوئی گندی چیز گر جائے سارا ناپاک ہوندا ہے اس واسطے خود بھی بچنا چاہیے اور دوسرے نو ہی بچانے دی کوشش کرنی چاہیے وَلَا تَجَسَّسُوا قرآن ہی چلا فرما رہے کسے دوسرے دی ٹو وچ نہ لگے رہا کرو بعض اسے ٹوچ لگے رہندے کوئی آندا ہے گفتگو کر دو سنا فلانے دی کوئی مصیبت نہیں آئی انہوں کوئی ہوتا کم کاج کیسا ہے پھر کہندے اللہ کرے تباہ برباد ہوئے پھر اللہ ہوتے سکتے اللہ تے نہیں چاہتا کہ کسے دا اعمال یا کسے دا کاروبار یا کسے دے معاملات تباہ و برباد ہونو دینے والا ہوندا ہے وہ خدا غرق کرسیوں خدا نو کے ضرورت پئی غرق کرنے دی تو جیڑا بندہ اس قسم دی گفتگو کرتا ہے سمجھو اپنا مال جان مال ہر چیز نو تباہ کرتا ہے تو اس پرفتن دور دے اندر اس چیز تو بچنا بہت مشکل ہے یا نہیں بعض لوگ ایسے ہیں نا جیرے صرف کچہریاں عدالتاں بعض ایسے ادارے ہیں یا ویسے بھی بعض علاقے ہیں جیسے لوگ ہیں انہاں کو لوگ جائے کہندے فلاں بندے نہ میری دشمنی ہے یا کوئی ناراضگی ہے کوئی ایسا معاملہ کرو بدنام ہوئے وہ ہوندے ہیں پراپوگنڈے باز بعض لوگ وہ پھر کوئی نہ کوئی پراپوگنڈا بنا کے دیتے جا تو فلانے نو ہے کہ فلانے نو ہے کہ فلانے نو ہے کہ یہ دوری بعض جھوٹے لوگ ایسے بھی ہیں اور پھر وہ ایسی شیطانی گفتگو کر دے جنہی بہت جلد اثر انداز ہوندی ہے مثلا کوئی لڑائی جھگڑا ہو گیا قتل ہو گیا کوئی معاملہ ہو گیا
ਉਹ ਜਾਂਦੇ ਅੱਗੇ ਪਰਚਾ ਕਰਾਉਣ ਆਪਣੇ ਥਾਣੇ। ਪਹਿਲੇ ਤੇ ਥਾਣੇ ਵਾਲੀ ਕਹਿੰਦੇ ਫਲਾਣੇ ਨੂੰ ਲਗਾਓ, ਫਲਾਣੇ ਇੱਕ ਬੰਦਾ ਬੈਠਾ ਦੁਬਈ ਜਾਂ ਸਊਦੀ ਅਰਬ, ਨਾਮ ਉਹਦਾ ਇੱਥੇ ਲਿਖਾ ਦੇ ਸਕ। कितना बड़ा जुर्म है या नहीं, जिसको इल्म ही नहीं, पता ही नहीं, अचानक झगड़ा हो गया, चलो किसी वजह तू बंदा भी मारिया गया, लेकिन ना हक किसी नूं लिखा देना कितना बड़ा जुर्म है। इस वास्ते ये ऐसे जुर्म है कि जेड़ी सच्ची किसी के अंदर कोई जुर्म और बुराई हो वो बयान करना भी गुनाह है, और झूठ किसी ते इल्जाम ला देना ओदा की हाल हो सी, वो बहुतान होंदा है। बहुतान होंदा है गीबत और बहुतान। गीबत वो चीज़ है जिहड़ी किसी दे कोई बुराई होए तो किसी दूसरे नाल कीती जाए जिसनूं वो बंदा पसंद ना करदा होवे, उहनूं गीबत कहा गया। साहबा ने अर्ज की यार रसूल अगर किसी कोई बुराई होए तो अगर किसी च बयान कर देना, फरमाया ही तो गीबत है। अर्ज की अगर बुराई ना हो, वैसे किसी के जिम्मे कोई बात थप दी जाए उसको फैलाना, वो तो बहुतान है। इस वास्ते बाज़ लोग ऐसे हैं झूठे कि उन्होंने जरा जी गल कोई मिल जाए वो फिर दूजिया नूं तसल्ली देंदे कि मेरे सामने हुई, मैं कन्नां नाल सुनी और अखां नाल देखी, कन्नां नाल सुनी अखां नाल देखी। जिसका कोई वजूद ही ना है, अगर उस गल की टो लाद्या लेना उस बंदे तक पहुंचो फिर कैसी फलाने मेरे नाल कीती, वो कैसी फलाने कीती, उस कोल पहुंचो फलाने कीती, फलाना फलाना कर दिया अगे जी वो कैसी मैं तो सुनी है किसी को, पिछे बुनियाद ही नहीं उस चीज़ की। झूठ ही किसी बंदे को कोई गल सुनी तो उसके उत्ते ज्यादा तो ज्यादा कोई जेड़े उसनूं कह दिता जी मैं कन्नां नाल सुनी और अखां नाल देखी, कितना बड़ा गुनाह है। फिर अल्लाह ताला क्यों ना फरमाए कि बाज़ गुमान जेड़े नो गुनाह हुंदे ने, इस किस्म दे गुमान गुनाह हुंदे हैं जेड़े किसी दे झूठ इल्जाम लगा दिता जाए। बेशुमार लोग देखे अल्लाह दे नबियां उत्ते भी वलियां उत्ते भी लोकां गुमान पैदा कीते, इल्जाम लगाए, लेकिन अल्लाह ताला ने नापसंद फरमाया इसे और टो लगे रहने। ये लफ्ज़ अज दे बयान ही तुसी याद रखना, गुमान और टो ये दो। कोई आंदा है ना किसी ग्राए तो फलाने दा के हाल है, आने टो विच लगा रवि तो टो विच लगा रवि जदों मुँह सिर भज्जा फट फोन ते मैंने इतला करी, वो अगले दा मुँह सिर भज्जी ते तैनूं के लभसी, टो विच लगा रही है। कहंदे या नहीं कहंदे, जेड़े कहंदे हो ना हुण बाज आ जाए वो फलाने दी टो च लगा रही। एक तो चोरी डाका होंदा है ना कोई, ओदी टो विच लगा रहना चाहिए ताकि जिस तो लोग महफूज हैं, पकड़िया जाए बंदा जिस दे यानी कि वजह तू फितने तू लोग बच जान। एक कहंदे फलाने रिश्तेदार दी टो फलाने दी टो च लगा रही टो दा। एक कदे इस किस्म दे बयान तुसी सुने जेड़े हर जुमे तुहानूं समझाए जांदे। अज हुण किसी दी टो विच ना लग्या रहा करो, बस अपना अपने काम नाल गारज रखो। सुल्तान बहू साहब फरमाया ना, उन इस महफिल का मकसद मजलिस यही है कि थानू कोई नसीहत की जाए, कोई गल समझाई जाए। यही अल्लाह के वलियां को असीं सबक सीखिया। जो कोई मैं बयान करता मैं मुर्शद को सीखिया, मुर्शद ने दसिया सानू। इस वक्त मेरे मुर्शद फरमाते होंदे सन, अक्सर असीं सुनते सां, इन्हां भी पता सी कि दुनियादारां दी ज़्यादा गुफ्तगू भी नहीं सुननी चाहिए। उन्हें पता सी इन्हां दी गुफ्तगू कोई ना कोई झूठ जिहड़ा कोई उसदा अमेज़िश कोई जुज़ मिलिया हुंदा है जरूर। हुण निक्की जी गल देखी तो बना के एडी बड़ी थी, मैं अखां नाल देखी कन्नां नाल सुनी। जिदा पुलिस दे डंडे पैंदे फिर बहते नहीं पता फलाने कि वो पकड़ो जी, फिर इनकुआरियां शुरू हो जांदियां, कोई ग्राएं दा फलाना पकड़ो फलाना पकड़ो फलाना पकड़ो। एंड ते बस जलीलो ख्वार हो के ते फारग हो के घर बह रहो। यही होंदा है अक्सर औकात इस तरह हो जाना। ते असां अल्लाह दे वलियां दी मजलिस विच सुनिया, अल्लाह वालियां दी शान ही सी। सुल्तान बहू साहब फरमांदे, तू अपनी निभा तैनूं किसे नाल की। देखो ना ना हर किसी अपनी ज़बान है। तू गठली संभाल तैनूं चोर नाल की।
دیکھو ہن جڑا کسے دی گل کردا او دی اپنی گٹھلی تے خالی ہو نیکیاں والی گٹھلی سنبھال جے کسے دے متعلق لگا رہے تو گٹھلی جڑی ہے او دا مال ضائع ہو سی او ادھر خالی ہوندی رہے سی اس واسطے اکثر کہندے او فلانے دی ٹو لائی رکھی جناب کوئی رستے چنگے پیچھے پتہ لگے تو چلو کوئی حملہ کر دئیے کوئی مار کٹائی کر دئیے کوئی جیب کٹ لئیے کوئی مال ڈاکا یہ بھی ٹو ہوندی ہے نا ٹو چ رہندے وہ کدو کرو باہر نکلدا کدو نہیں جاندا اگلے دن ساڈا ایک مریض جڑا ہے وہ دولتالے دے علاقے دا اودی ٹو لگے تے صبح نوکری تے گیا تے کسے فیر مار دیتا ہن فیر مارنے نال موت واقعہ ہوئے دسو گناہ ہے یا نہیں ہے تو اللہ تعالیٰ نے ہی فرمایا قرآن نو پڑھو غور کرو زندگی دا ہر پہلو سانو نصیحت حاصل ہوتی ہے فرمایا بعض گمان جڑے گناہ ہوندے ہیں ولا تجسسو کسے دی ٹو وچ دوسرے دی ٹو وچ نہ لگے رہیا کرو اللہ تعالیٰ فرمان دوسرے دی ٹو اپنے ہستے خطرہ ہے اپنے ہستے وبال ہے اپنے ہستے پریشانی ہے اس وقت ایک بندہ نیک مال کرتا نیکی دی طرف لگا وے اللہ کرنے والا ہے وہ دے خلاف گفتگو کرنا پھر جڑے اللہ والیاں دے خلاف گفتگو کر دے مرشد دے خلاف جڑے لوگ گفتگو کر دے یا جو مرشد دی نافرمانی کرے مرشد دی نمکرامی کرے یا مرشد دے خلاف کوئی گفتگو دا کے حال ہو سی ایک عام بندے دے بارے ٹو لانی یا اس دے بارے غلط گمان پیدا کرنا یا کرنا کتنا بڑا گناہ ہے تو پھر اللہ دے نبی یا اللہ دے ولی دے بارے گفتگو کرنا کتنا بڑا گناہ ہے تو بعض لوگ ایسے جڑے اللہ دے ولیاں کو جائے منع او جی اسی نہیں من دے ہیں او تسی نہیں من دے ہو تو خدا نو ہی نہیں من دے لوگ خدا نو ہی آج کل برما دے علاقے جڑا ہو رہا ظلم و ستم و خدا نو کوئی منن نہ لین خدا نو جڑے نہیں من دے ہو ظالم ہوندے ہیں ایک مار کٹ کے انساناں نو تکلیف پہنچا کے ظلم کردا ہے اور ایک گل گفتگو زبان نال کو تکلیف پہنچاندا ہے تو پچھلے خطاب بھی جس یہی کہہ رہے سا المسلم من سلم المسلمون من لسان و یدی کہ زبان تو جس بندے تو کوئی تکلیف پہنچے بھی مسلمان یا زورن فرمایا بہترین مسلمان ہوا ہے جس دے ہاتھ اور زبان دونوں تو بندہ محفوظ رہے تو جھوٹ بولنا برائی کرنا گفتگو ان زبان دی پہلے سمجھ نہیں آندی سی ان زبان دی سمجھ آئی کہ زبان نال کتنیاں برائیاں ہوندیاں او فلانے دی ٹو لایا ہے جی ٹو لاندے رہو اپنا پتہ ہی نہیں اپنا حساب کے بن سی اس واسطے کسے دے بارے بدگمانی پیدا کرنا یا کرنا جڑا عیب جرم اس بندے چ نہ ہوئے وہ بیان کرنا وہ تے بہت بڑا عظیم گناہ ہے اور ویسے ہی کسے دی ٹو لاندیا رہنا دیکھدیا رہنا کوئی سی کمزوری گل لبے پھر اسی ساریاں نو دسیے تو اللہ معاف کرے اے عام لوگاں سے سیاسیاں دا پتہ نہیں کہ حال ہو سی جڑے ایک دوے دے خلاف کیچڑ اچھال دے اور برائیاں کر دے گالاں کر دے اور غیبت کر دے اور الزام ایک دوے تے لاندے انہاں دا کہ حال ہو سی بس یہی ہے کہ آئندہ احتیاط کرو نہ کسی دے خلاف ٹو لان دی ضرورت ہے نہ ہی کسی دے خلاف کوئی بات کرنے دی ضرورت ہے روزی رزق ہوا ہے جو رب تعالیٰ نے دینا ہی دینا ہے بس مرشد صحبت میت وچ رہ کے زندگی بسر کرو اور اس محفل دا مقصد یہی ہوتا ہے کوئی نہ کوئی گل تھانوں ایسی سمجھائی جائے اے ان ٹو لانا یا کسی دے خلاف گل کرنا عام لوگ تو اس کو کوئی گناہ نہیں سمجھے اپنے دوران گفتگو اور زندگی دے معاملات ایک دوے نو بے دریک کہنے کوئی چجک بھی نہیں انہاں دے اندر ہوندی لیکن آج تسی سمجھو کہ اسی کتنا بڑا گناہ ہے کتنا بڑا جرم ہے اسی چیز اس وقت بچے رہو اللہ تعالیٰ تھانو سانو سب نو استقامت عطا فرمائے